محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرتر کتاب دے وچوں میں جس پر رحمت پر حکمت مقام نو اس وقت تساں احباب دے پیش خدمت کیتا ہے. اے مقام عالی شان اللہ عظیم البرتر دی پر رحمت تے پر حکمت کتاب دا 28واں پارہ سورت دا نام سورہ مجادلہ، سورت دا آخری رکوع. اللہ والو، آج دی اے عظیم الشان فقید المثال 14ویں سالانہ تعلیم الاسلام کانفرنس جو کہ مورخہ
6 اپریل بروز بدھ بعد از نماز عشاء بمقام جامع مسجد حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ متصل جامعہ تعلیم الاسلام للبنات خادم علی روڈ چوک کوٹلی بہرام سیالکوٹ دے اندر منعقد کیتی گئی ہے۔ اللہ اس کانفرنس دے بانی دے منتظمین معاونین سامعین تے مقررین تے محنتاں تے کوششاں کرن والیاں دیاں محنتاں تے کوششاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تساں احباب دی تشریف آوری تے میری حاضری نو اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ اللہ والو، اس کائنات دے اندر اللہ رب العزت نے جتنے بھی نبی تے رسول اس کائنات دے اندر مبعوث کیتے نے، ہر ایک نبی تے ہر ایک رسول دے نال اونا دے پیروکار، اونا دے منن والے تے اونا دے یار تے بیلی بھی بنا دیتے سن، پر نبی دے جان دے بعد یاراں بیلیاں دا بھی نال نال جان دا سلسلہ جاری رہا۔ پر جدوں آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال پیغمبر انقلاب دعا جہانہ دے سرتاج دیواری آئی، اللہ نے اونا دے یاراں تے بیلیاں دا تذکرہ اپنے قرآن وچ فرما دیتا تے قیامت تک آن والے انساناں نو دس دیتا کہ جس طرح میرا پیغمبر ساری کائنات تو اعلیٰ ہے، اسی طرح میرے پیغمبر دے صحابہ تے جانثار سب تو اعلیٰ نے۔ آؤ نبی دی شان تے نبی دے صحابہ دی شان دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جایا جے۔ آواز ہوندی ہے مولا فرماندے نے اولئک حزب اللہ، سبحان اللہ دی آواز ہونی چاہی دی ہے، اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماندے نے میرے نبی دے صحابہ میرا گروہ ہے، میرے نبی دے شگرد میرے سپاہی نے، میرے نبی دے جانثار میری فوج ہے، میرے نبی دے صحابہ میرا لشکر تے جتھا ہے۔ اللہ جیڑا کوئی گروہ ہوئے، جیڑا کوئی لشکر ہوئے، جیڑا کوئی سپاہی ہوئے، او دیاں ٹرینگاں ہوندیاں نے، انہاں نو مشکاں کرائیاں جاندیاں نے، انہاں نو نصاب پڑھایا جاندہ ہے۔ اللہ تیرے نبی دے صحابہ نو کیڑا نصاب پڑھایا گیا ہے؟ سیال کوٹ دے باسی صاحب علم صاحب عقل مند لوگ نے ایک قرآن تے حدیث دے علاوہ کسے تیسری شے نو نہیں ماندے۔ اللہ تو اپنے نبی دے صحابہ نو کیڑی تعلیم دیتی ہے؟ آواز ہوندی ہے یعلمہم الکتاب والحکمہ۔
قرآن سن کے لہلہا جاؤ، تڑپ جاؤ۔ آواز آندی ہے یعلمہم الکتاب والحکمہ، ایک میں اپنا قرآن پڑھایا ہے، دوسرے پاک پیغمبر دی حدیث پڑھائی ہے۔ اللہ ایک قرآن نو نازل کے زبان وچ کیتائی۔ آواز آندی ہے نازل بہ الروح الامین بلسان عربی مبین۔ اس قرآن نو، اس پر رحمت کتاب نو میں عربی زبان وچ نازل کیتا ہے۔ اللہ اینو نازل کرن دا ذریعہ کون ہے؟ اینو آسمان تو زمین تک لے آؤں دا ذریعہ کون ہے؟ آواز آندی ہے مولا فرماندے نے نازل بہ الروح الامین، اینو میں روح الامین دے ذریعے نازل کیتا ہے، اینو میں جبرائیل امین دے ذریعے نازل کیتا ہے۔ اللہ ایتھے کوئی نصاب پڑھے، ایتھے کوئی تعلیم حاصل کرے، او نہ کوئی مدرسہ ہوندا ہے، او تعلیم حاصل کرن دی جگہ ہوندی ہے۔ اللہ ایتھے مدرسے بڑے نے، کتے جامعہ محمدیہ گجرانوالا دے اندر، کتے جامعہ سلفیہ فیصل آباد دے اندر، کتے جامعہ ابراہیمیہ سیالکوٹ دے اندر، کتے جامعہ تعلیم الاسلام امام کانجن دے اندر، کتے جامعہ لاہور الاسلامیہ لاہور دے اندر، کتے جامعہ ابی بکر کراچی دے اندر، کتے جامعہ الازہر مصر دے اندر۔ اللہ کوئی کوفے چو پڑھ دے، کوئی بغداد چو پڑھ دے، کوئی بریلی چو پڑھ دے، کوئی قوم چو پڑھ دے۔ اللہ فرمان دے نے یزدانی اینا دی گل کرنے، اے تے جمعی بعد وچ نے، اے تے پیدائی بعد وچ ہوئے نے، میرے نبی دے صحابہ پڑھے نے تے میری اکھان دے سامنے پڑھے نے۔ اللہ کتھے پڑھایا ہی؟ آواز ہوندی ہے ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ میں اپنے نبی دے یارانو، اپنے سپاہیاں نو پڑھایا ہے، تے مکے وچ پڑھایا ہے، مدینے وچ پڑھایا ہے، مسجد حرام وچ پڑھایا ہے، محمدیہ یونیورسٹی چ پڑھایا ہے۔ اللہ فرماندے نے اوتھوں دیاں نشانیاں اے نے فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ اللہ فرماندے نے اوتھوں دیاں نشانیاں اے نے، اوتھے مقام ابراہیم ہے، اوتھے ملتزم ہے، اوتھے کعبۃ اللہ، اوتھے حجر اسود ہے، اوتھے صفا تے مروہ دی سائی ہے۔ اللہ تو انہاں شہراں دیاں قسماں کیوں چکنا ہے؟ آواز ہوندی ہے لا اقسم بہذا البلد، آنکھو سبحان اللہ۔ جنوں یزدانی شہید نال پیارے گرج کی آنکھیں سبحان اللہ، پھر ایک دفعہ آنکھو سبحان اللہ۔ آواز ہوندی ہے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، کتے اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔
اللہ تو انہاں شہراں دیاں قسماں کیوں چکنا ہے؟ تو انہاں شہراں دیاں قسماں تاں چکنا ہے ایتھے کعبۃ اللہ ہے، اللہ فرماندے نے اس وجہ تو بھی نہیں چکدا، اللہ تو انہاں شہراں دیاں قسماں تاں چکنا ہے ایتھے ملتزم ہے، اللہ فرماندے نے اس وجہ تو بھی میں انہاں شہراں دیاں قسماں نہیں چکدا، اللہ تو انہاں شہراں دیاں قسماں تاں چکنا ہے ایتھے حجر اسود ہے، اللہ فرماندے نے اس وجہ تو بھی نہیں میں قسمہ چکدا، اللہ تو قسمہ کیوں چکنا ہے؟ اللہ فرماندے نے میں دنیا جہان دے لوگاں نو دس دینا چاہنا وا کہ میں انہاں شہراں دیاں قسمہ تاں چکنا ایتھے میرے محبوب تے او دے یاراں دے قدم لگے نے۔ کیڑا مکہ؟ بابا جی بڑی پیاری ترجمانی کر گئے، فرماندے نے جنہیں اعتبار چلو مکہ شریف نی بیت اللہ دے اندر جسدہ بانی حنیف نی ہر ملکوں پہنچن جوان ضعیف نی گورے تے کالے اوتھے کوئی نہ نتار دا نام محمد والا، درود دی گونج پیدا ہونی چاہیے، نام محمد والا صلی اللہ علیہ وسلم کال جے ٹھار دا، فرماندے کی نے اچھے کھلو کے ذرا مارو تیان نی آویچی پھر دے ویکھو عربی جوان نی گورے نشو نالے رومی پلوان نی شامیاں درنگ ویکھو دلکاں پہ امار دا نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا۔ اللہ فرماتے نے میں نبی دے صحابہ نو محمدیہ یونیورسٹی جی پڑھایا ہے، اللہ انہاں نو نصاب پڑھایا ہی، اللہ انہاں دا امتحان بھی لے آئی کہ نہیں، اللہ تے کوئی تعلیم حاصل کرے او دا سینٹر بند ہے، او دے امتحان ہندے نے، او دا پرچہ ہندے ہے، اللہ تو اپنے نبی دے صحابہ دا بھی امتحان لے ہے کہ نہیں، اللہ فرماندے نے میں اپنے نبی دے صحابہ دا امتحان لے ہے، اللہ انہاں دا رزلٹ کی نکلے اے فیل ہوئے نہیں یا پاس ہوئے نے، اللہ فرماندے نے میں انہاں نو تمغے عطا کر دیتے نے، اللہ انہاں نو تمغے کیوں عطا کیتے نہیں، اللہ فرماندے نے میں انہاں نو دس دینا چاہنا، میں انہاں نو دس دینا چاہنا کہ اے فرسٹ پوزیشن وچ اے آلہ ڈگریاں لے کے پاس ہوئے نے، اللہ کیڑیاں ڈگریاں دیتیاں نہیں، آواز ہوندی ہے کسے نو فائزون دا تغمہ دے دیتا ہے، کسے نو مفلحون دا تغمہ دے دیتا ہے، کسے نو راشدون دا تغمہ دے دیتا ہے، کسے نو متقیون دا تغمہ دے دیتا ہے، اللہ انہاں نو تمغے کیوں عطا کیتے نہیں، اللہ فرماندے نے اے توبہ کرن والے سن، اے رکوع کرن والے سن، اے سجدے کرن والے سن، اے آمرون بالمعروف والناہون عن المنکر دی دعوت و تبلیغ کرن والے سن، اللہ اے سارے دے سارے انو کی رزلٹ دیتا ہی، اللہ فرماندے نے رضی اللہ میں اینا تے راضی اے میرے تے راضی، اللہ کیڑے صحابہ تیرے بابا جی آندے نے شگردی جنانے پیارے دکی تھی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی دے سوہنے دیوارے دے بیتی۔ یار زندہ صحبت باقی میں الفاظ اتفاق کردہ ختم کرنا، وآخری دعوانا الحمدللہ رب العالمین۔